پروردگار عالم ارشاد فرمایا اس دل ضرور بالضرور ضرور بالضرور پوچھا جائے گا سوال کیتا جائے گا بیٹی دی شان سماعت کرنے والے ہو بیٹا نعمت اللہ مینوں دیتا ہے میرے لیے نعمت تینوں دیتا ہے تیرے لیے نعمت لیکن بیٹی رحمت نعمت بارے اللہ سوال کرنا ہے پوچھ لینا ہے اوے نعمت بارے اللہ سوال کر لے لیکن رحمت تے حساب بھی کوئی نہیں رب العالمین قرآن پاک دے اندر ارشاد فرمانے اللہ فرماتا ہے مرضی میری ہے میں کسے نو بیٹی دیاں مرضی میری ہے میں کسے نو بیٹا دیاں مرضی میری ہے میں کسے نو بیٹی بھی دے دیاں بیٹا بھی دے دیاں اللہ فرماتا ہے مرضی میری ہے نہ کسے نو بیٹی دیواں نہ کسے نو بیٹا دیواں للہ ملک السماوات والارض اے جڑے قرآن سن کے سینے دا زور لا کے ہاتھ بلند فرما کے بولے کرو سبحان اللہ للہ ملک السماوات اللہ پہلے باور کروا رہا ہے دھیان کرے اللہ فرماتا زمین دا مالک بھی میں آسمان دا مالک بھی میں آسمانات زمین دی بادشاہی میرے کول اللہ فرماتا یا خلق ما یشاء اللہ فرماتا میں جو چاہواں پیدا کرا جو چاہواں اللہ فرماتا میں تخلیق کرا یا بولی من یشاء اناسا اللہ فرماتا ہے پھر جنوں چاہواں میں دیا عطا کرا و یا بولی من یشاء اللہ فرماتا ہے جنوں چاہواں میں پتر عطا کرا دیکھو رب کہہ رہا ہے میں تخلیق کرنا میں پیدا کرنا اللہ فرماتا ہے جنوں چاہواں میں بیٹیاں دے دیواں جنوں چاہواں میں بیٹے دے دواں اکے رب ذوالجلال ارشاد فرما رہے ہیں او یضمجہم ذکرانا و اناثا اللہ فرماتا ہے جنوں چاہواں میں دھیاں تے پتر کٹھے عطا کر دیا اگلا جملہ بھی سنیا جے اللہ فرماتا ہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ فرماتا ہے اگر جنوں چاہواں میں باج رکھا مطلب ہے نہ دھی دیواں نہ پتر دیواں انہو علیم قدیر اللہ فرماتا ہے میں علم والا وات میں جانن والا ہن ویکھو اللہ فرماتا ہے قدرتاں دا مالک میں فرمایا جانن والا میں اللہ فرماتا ہے زمین و آسمان دا مالک میں رب ذوالجلال نے فرمایا لوگوں دیا دیواں تے میں فرمایا پتر دیواں تے میں فرمایا باج رکھاں تے میں ہن میں جڑا جملہ کہہ لگا لیاؤ تفسیر روح البیان میں کڑ کے دینا لیاؤ کتب سیر چوں میں کڑ کے دینا میرے مصطفیٰ دے غلاموں میرے مصطفیٰ علیہ السلام آپ دا کلمہ پڑھنے والے اللہ تے اعلان فرما رہے جنوں چاہواں میں بیٹی دیاں جنوں چاہواں میں بیٹا دیاں جنوں چاہواں میں دھی تے پتر کٹھے دیاں جنوں چاہواں میں باج رکھ دیاں اللہ فرماتا میں جانن والا تے میں قدرتاں والا جڑا جملہ کہن لگا ادرو تفسیر او یارو اللہ نے ایک نبی کلیا جدا نام ہے لوط علیہ السلام اللہ ایک نبی کلیا جدا نام ہے شعیب علیہ السلام میرے مصطفیٰ علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو اللہ لوط نو بھی دھیاں ہی دتیاں نے اللہ شعیب نو بھی ساریاں دھیاں ہی دتیاں نے مطلب ہے جدے کول بیٹیاں
ہاتھ بلند کر کے ڈٹ کے نعرہ ماریا کرو. نعرے صحیح مار دے ہوندے سارے سنی تے مار دے نا تے سارے نعرے مار دے ہوندے تے فائد یہ سائیں جی گمراہ تے نہ ہوندا. اے چیف جسٹس جو چغل ماری سو 295 تے ڈاکا ماریا سو ہیں اے مردیاں دا کوئی چاچا ماما لگدا ہے یا اے تے مردی چاچے مامے لگدے ہیں لیکن سننی جڑا دوویں ہاتھ بلند کر کے نعرہ لائے گا تاجدار ختم نبوت اللہ دی رحمتیں ہندیاں نے اللہ دی رحمتیں ہندیاں نے
کے نام ہی ملے پر قبول کرے نظر نہیں رکھ دیا زمین نظر نہیں رکھ دیا ہے زمین نظر نہیں رکھ دیا زمین تن من وارن اپنے ویران لوگ کہہ دیا نا زمینہ بھی توڑیاں اے مال بھی توڑا سانو زمین تے مال تے نہیں نہ چاہیے سانو تے ماں کا لال چاہیے نظر نہیں رکھ دیا اے زمینہ تے تن من وار دیا ویران تے باقی نسبت رکھ دیا نے دیا پرانیاں ہندیاں نے ویرا دی باقی نسبت رکھ دیا نے دیا تے صاف کر کے ایک میں حدیث پڑھا لگا انشاءاللہ عزیز سینے چھڑ پہلے پڑھا حدیث ایک قرآن ہے لو ایک گل ہو کرا کسی نے اللہ صرف دیا حضرت دودھ حضرت شعیب اور اللہ نے صرف دیتیاں بیٹیاں تے حضرت ابراہیم نے دعا منگی سی اللہ منو تے پتر دے جڑا بندہ اس جملے تے نہ بولیا میں سمجھائیں گا علی کرو تازہ نہیں بیٹھا قرآن کی کہہ رہے ہیں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اپنی دعا مانگے ربی ہب لی من الصالحین حضرت ابراہیم علیہ السلام دعا کر رہے ہیں مولا مینوں پتر دے پتر دے پتر دے تسی آکھو نبی دے پتر مانگ دے میاں سلطانی شان بیان کر رہا ہے جملہ میرا ضائع نہ کرے اجے لوگوں اور پتر مانگ کے لے جاندے نے لیکن تیاں اللہ مقدر والیاں نو عطا کردا ہائے ہائے تیاں اللہ مقدر والیاں نو عطا کردا تی ہر بندے نو نہیں ملدی تی اللہ مقدر والے نو پتر منگ کے لے جاندے ہیں تے تیاں اللہ مقدر اللہ نے حضرت ابراہیم نو صرف پتر عطا کیتے تی دتی پتر ہی پتر دیتے پھر جب میں اپنے نبی دی گل نہ کراں تے ٹھنڈ نہیں پینی جدوں آئی ہے نا میرے نبی دی واری محبت نہ بولنا تارے سبحان اللہ میرے بیٹے ہاتھ بلند کر رہے ہیں یا اللہ جڑا پنجہ بلند کر دینا خالق کائنات ہوئے دے وقتاں نو بلند فرما رب العالمین دی بارگاہ میں درد کریے رب العالمین حضرت لوط علیہ السلام حضرت شعیب علیہ السلام میرا نو تی حضرت ابراہیم نو صرف پتر عطا فرمائے نہیں مالکا ساڈے نبی نو کی عطا فرمائے فرمایا کائنات والے ہو میں اپنے محبوب نو پتر بھی عطا فرمائے نے تیاں بھی عطا فرمائیاں نے 3 پتر تے 4 بیٹیاں ایک میں دیکھیا 4 بیٹے تے 4 ہی بیٹیاں سنیو جنے ویلے وچ
بیٹی آئی ہے برکت بن کے آئی ہے نالے کہندے کینے ویقولون ضعیفۃ خرجت من ضعیف آگے فرشتے کہندے کمزور عورت وچوں کمزور بچی پیدا ہو گئی میرے مصطفیٰ دے دیوانے ہو نال فرشتے آگے کہندے جدے بیڑے وچ بیٹی آئی او دے باپ نو کہندے جیڑا بھی دی نگہداشت کرے گا اللہ قیامت دے روز اس بندے دی آپ مدد کرے گا جو ایک اور حدیث سنا پیا میرا دل کر دے گا یا مبارکہ دا سہارا لے لا قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والقرآن الحمید وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم اللہ دا قرآن کہہ رہا ہے جدوں کسے نو خوشخبری دتی جاندی اللہ نے تینوں بیٹی عطا فرمائی ہے ظل وجهه دا چہرہ کالا ہو جاندا ہے دا چہرہ سیاہ ہو جاندا مسودا وهو كظيم سارا دن کالا چہرہ لے کے غم زدہ لے کے پھردا رہندا چھپدا رہندا بلکہ یتوارا من القوم من سوء ما بشر به فرمایا جدو انہوں خوشخبری دیتی جاندی تینوں اللہ نے بیٹی عطا فرمائی ہے وہ اپنے آپ لوگاں کو چھپا کے رکھدا لکا کے رکھدا کوئی یہ نہ جانے میں بیٹی دا باپ بن گیا اگے قرآن کہہ رہے ہیں ایمسکہ علی غال کہنا دیات اس تکلیف دے نال اس پریشانی دے نال میں جینا پائے گا ام یدسہ فی التراب یا میں مٹی دے اندر تراب دے اندر انہوں دبنا پائے گا اللہ سلام یحکمون اللہ فرماتا بڑا پورا فیصلہ کر دے ہون حدیث سماعت فرمایا دے او یارو جدو اللہ کسے نو پتر دے میرے مصطفیٰ نے رشاد فرمایا وَإِذَا وُلِدَ لِلرَّجُلِ غُلَامٌ جدو اللہ کسے مرد نو غلام یعنی بیٹا عطا فرما دے بعث اللہ تعالی الیہ ملکا من السماء او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا پھر آسمان تو اللہ فرشتے نو بھیج دیتا ملکان ایک فرشتہ آسمان تو زمین تے آؤں ہے او کرتا کی بچے نے کولا کے فقبل بین عینی ایکو ایکھا دے درمیان تیری جگہ ہے انہوں یا کے چم کے بولدا ہے وقال اللہ تعالی یقرئک السلام اے بیٹے دے باپ اللہ نے تینوں سلام کلیا ہے حق باہو سچ باہو اے پتر آیا ہے کہ جدو تھی آوے بولے بولے جدو تھی آوے اوہ ایک فرشتہ نہیں آتا ملائکہ بہت سارے فرشتے آتے ان اگلا جملہ سنیا جے جڑا بندہ نہ بولیا تے میں نو دکھ لگنا ہے اے میں کدی نہیں آکھیا بھائی جے تسی نہ بولے اس تو بعد صداقت چھڑ دے میں نو نہیں اور کر اسی کیوں ذکر رسول چھڑی اگلے دیہڑے خطیب دا میں جے نہ بولے تو میں چھڑ دیواں میں ہاں بھائی نہ چھڑی ذکر رسول یہ نہیں چھڑنا یہ کیوں چھڑ دینا یہ نہیں بولے تو نہ صحیح میں داد نہ آوے دعا ہونی چاہیے گڑ کے کہو سبحان اللہ میرے مصطفیٰ علیہ السلام دے دیوانے علماء نے لکھیا میرے مصطفیٰ فرمایا جدو بیٹا آوے ایک فرشتہ آسمان تے آ کے زمین تے آ کے باپ دے کنے سرگوشی کر دے تے کہندا
हाजी अरशद इकबाल साहब तो की बशारत आउंदी है ओदे कान विच आके फरिश्ते कहंदे ने बेटी दे बाप नु तेनों मुबारक होवे अल्लाह ने तेनों बेटी दा बाप बनाया है पुत्र आए ते आखे पुत्र तेरा दसे बादो बनेगा लेकिन जदों बेटी आई अल्लाह फरमाया फरिश्ते जाके आखो धी आई है धी दा सदका अल्लाह दाया पे दसे बादो बन जाएगा क्या बात है जब सही जनाब जी अल्लाह आप भी दसे बादो बन जाएगा हाँ पुत्र हो सकता बड़ा होकर ना फरमान हो जाए हैं पुत्र हो सकता है बड़ा होकर ताबियादारी ना करे वफादारी ना करे लेकिन रब भी दसते बाजू बन जाए उस धी नूं असीं किवें डिग्रेड करिए जिहदे आया रब फरमांदा मैं आप तेरा दसते बाजू बन गया हैं मोहब्बत ना बोलना जरा सारे सुभान अल्लाह इजाजत दियो ते इमाम सियूती दे कदमां विच ना चलिए जेड़ा मेरे नाल जाना चाहता हो कह ले सुभान अल्लाह हजरत इमाम सियूती आप हदीस ले आए ने कि बंदा दुआ मंगदा रहा कहंदा रहा मालिक मैनू बेटी दे तुसीं आखना नौखी जी दवाए लोकी ते पुत्र मंगदे ने धी मंग रहे ने ओ कहंदा रहा मालिका मैनू बेटी दे मालिका मैनू पुत्र दे धी दे अल्लाह रब्बुल इज्जत ने दी दुआ नु कबूल फरमाया अल्लाह ने ओनू बेटी अता फरमा दी जेड़े वेले बेटी लभ गई ते बेटी जनाबे वाला छोटी है ते तरबियत होना शुरू हो गई ओना बेटी नु कुरान पढ़ाया नबी दा फरमान पढ़ाया बच्ची नु कुरान दी तफसीर तर्जुमा पढ़ाया ओनू आलिमा फादिला बनाया बच्ची बहुत सोहना कुरान पढ़दी है ओने अपने घर दे अंदर इदारा बना लिया इदारा बना के लोकां अंदर पैगाम भेज ले आओ अपने बच्चे मैं अल्लाह दा पढ़िया होया कुरान अल्लाह दा नाज़िल करदा कुरान अल्लाह दी अता नाल पढ़िया होया कुरान और अगों मैं तालीम देवांगी ओ कुरान पढ़ांदी रही बल्कि जनाबे वाला ओदों मौत दा वेला करीब आ गया जगह जगह ओदे स्टूडेंट जगह जगह ओदे कोल कुरान पढ़ने वाले इमाम सयूती फरमांदे ने उस औरत ने अपने खामद नु बुलाया बुला के कहने लगी बुला के लिया जिनी कब्रिस्तान विच दे उठी है जदों बुलाया गया और आके कहंदा माई साहबा की गल है फरमाया मैनू पता लगा तू कफन चोरी करना है वो चुप हो गया कहने लगा इनू कौन दस गया है वो अल्लाह दी वलिया कहने लगे इत्तको फिरासतल मुमिनी फइन्नहु यंजुरु बिनूरिल्लाहि तआला अल्लाह दे नूर नाल मोमिन जेड़ा ओ वेख लैंदा है जे रब दिल दिया जे रब दिल दिया जे रब दिल दिया तेनू अखियां और जदों दुनिया तो चली गई ने पहली सामने जनाजा पड़िया ऐसे कर के देखे दा कितना को कीमती होएगा कफन इन्हें एवें ने मैनू इतना माल दिता और जदों मट्टी जेडी बराबर हो गई कब्र दे पे
وہ چیخ نکل گئی انہیں آخیا میں جنتی کیویں ہو گیا میں تے کفن چور میں جنتی کیویں ہو گیا میں تے وعدہ بھی وفا نہیں کیتا میں جنتی کیویں ہو گیا میں تیرے نال وعدہ کر کے تینوں بھی برہنہ کرنے دا ارادہ لے کے آ گیا میں بڑیا نو برہنہ تے ننگا کر دیتے کفن چرا لے آئے میں کیویں جنتی ہو گیا انہیں آخیا چپ کر جا مینوں رب نے بشارت دتی ہے جن نے تیرا جنازہ پڑھیا ہے تو بھی جنتی ہے تیرے جنازے پڑھنے والے سارے ہی جنتی ہیں ہائے تیرا جنازہ پڑھنے والے سارے ہی ایک بیٹی ہے اولی بولے تو تھی ایک نہیں ہے جی بیٹی آؤ میرے مصطفیٰ علیہ السلام کے دیوانے گفت الغابہ نے اس حدیث کو بیان فرمایا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا ایک غلام حضرت سعصع بن ناجیہ رضی اللہ تعالی عنہ حضرت سعصع کہنے لگے کہ میں نا میری 2 اونٹنیاں گم ہو گئی ہیں وہ بھی 10 مہینے دیا حاملہ وہ جڑے میرے گم ہوئی نا میں لبدا جنگلہ میں چلا گیا تو کہنے لگے لب گئی ہیں جب میں نے لگی ہیں تو میں واپس آ رہا ایک اونٹ تے میں بیٹھا سن 2 اونٹنیاں سن انہوں میں لے کے آ رہا تے اونٹ تے بیٹھیاں تو پتہ ہے ہوندے دیوارہ بڑی ہو تو دیوارہ چھوٹیاں سن تے ایک گھر وچوں آواز آئی کوئی عورت کہہ رہی ہے تینوں مبارک ہوئے اللہ تینوں بیٹی دیتی اس کا صفے ماتم بچ گیا وہ بندہ رو کے کہنے لگا میں بیٹی نہیں چاہتا میں نے کیوں بیٹی مل گئی اپنی بیوی کو کہنے لگا انہوں پکڑنے تے پکڑ لے میں لے کے چلنا تے میں جا کے زندے پر غور کر دیاں گا امام فخر الدین رازی نے لکھے کئی بندے پہاڑ تو تھلے چھوڑ دیندے سن کئی بندے گلے کٹ دیندے سن ہاں تے کئی بندے پانی میں بہا دیندے سن تے کئی بندے جا کے دب دیندے سن اور جس ویلے اے لے کے نکلنے لگا نا تے اگوں اے سی حضرت سعصع کہندے کلمہ میں کوئی نہیں پڑھیا تے میں نہ کہ کدھر لے کے چلا اس آ گیا میں بچی نو زندہ در غور کرن لگا جاہلیت دا دور کہندے میں کتوں میں تھی نو ویکھیا تے او بچی تھوڑا جنا مسکرائی اللہ نے اس محبت میرے دل وچ ڈال دتی تے میں تھلے اتریا میں کہ بچی مینوں دے دے تو تے ماں نہیں دینی اے دے دے مینوں تو تے قتل کر دینا تیرے تے کسے کم دی نہیں نا تو تے محبت نہیں کرتا تے مینوں دے دے او سکھیا انج نہیں میں دینی اے جڑیاں 2 اونٹنیاں تیرے کول نے مینوں دیکھو سکھیا لے لے جدوں اے لے کے تے کہنے لگا میں ٹریا نا تے میں این تھوڑا جا کے نے پھر پیچھے مینوں آواز ماری اس آ کے لے کے جانا نا میری دھی نوں تے جڑا اونٹ ہے نا اے بھی مینوں دے کے جا میرے مصطفیٰ علیہ السلام دے دیوانے کہنے میں بچی نوں دے لے کے جا رہا ملا تو اونٹنیاں بھی اونٹ بھی جس ویلے میں دے دتا میں بچی نوں پال رہا جتنے مینوں پتہ لگنا کسے دے ویڑے وچ بیٹھی آئی ہے میں اٹھ کے گھر چلیا جانا 2 اونٹنیاں 1 اونٹ دینا بچی لے کے آ جانا 2 اونٹنیاں 1 اونٹ دینا بچی لے کے آ جانا میں انہاں نوں پالدا رہنا جدوں انہاں نے جوان ہونا تے میں انہاں دی مرضی دے مطابق انہاں دا نکاح کر دینا اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت فرمایا انہیں اسلام قبول کر لیا حضور دی بارگاہ میں جا کے کہنے لگا کملی والے جن نے میرے گناہوں تے کلمہ پڑھن دے نال ہی معاف لیکن سونیا جڑے میں نے کمال کیتے انہاں دی جزا مینوں کی ملے گی حضور فرمایا کڑے نے کمال کیتے نہیں کہندے کملی والے 2 حاملہ اونٹنیاں تے کوئی اونٹ دیندا رہیا تے بچی خرید لیندا رہیا پھر انہوں پرورش دیندا رہیا تے پھر پال کے بھی آندا رہیا کملی والے ایک بچی نہیں 2 نہیں 3 نہیں ہر میں 100 نہیں 200 نہیں 300 نہیں بلکہ 360 بچیاں انجی میں پال کے جوان کر کے انہوں نے گڈیاں کر چکے ہیں حضور انہوں دا سلا مینوں کی ملے گا حضور فرمایا سعصع آجا محمد سینے نال لگ جا تو محمد دا غلام میں نہیں ہویا او بچیاں دعا کر دیا رہیا ہے تو محمد دا غلام ہو گیا ہے میں تیرا آقا
دولت عطا فرمائی. ٹائم تے 1 منٹ اوکے ہو گیا, 1 منٹ اور بھی نہ تھوڑا حدیث پڑھیاں نے میرے مصطفیٰ علیہ السلام فرمایا جڑا بندہ باہروں گھر آوے تے اونوں دھی دا مکھ بھی نظر آوے تے اونوں پتر دا مکھ بھی نظر آوے. جتھے پتر نوں سینے نال لائے اوتھے دھی نوں بھی سینے نال لائے. جتھے پتر نوں تحفہ دے اوتھے دھی نوں بھی تحفہ دے. جتھے پتر نال پیار کرے اوتھے بیٹی نال بھی پیار کرے. تے ایک لفظ نے میرے مصطفیٰ فرمایا او اپنے بیٹے نوں بیٹی تے ترجیح نہ دے تے ناراض نہ ہونا. ساڈے وچ پتہ کی تے اے نا آلو شوربہ تم کھا لی تے بوٹیاں بوٹیاں تیرا بھرا واسطے رکھ لے. ترجیح ہے کہ نہیں؟ بولے آج وہ نہیں تسی بول دے میں تانوں تے نہیں نہ کھیا جانا, میں تے مطلقاً گل کیتی ہے کہ نہیں ایسی گل. اللہ دی قسم بہناں تے بھراواں نال اتنا پیار کردیاں وہ کہندیاں نے چلو میرا بھرا بوٹیاں کھا لے تے کوئی گل نہیں اتنے سکی روٹی کھا کے بھی گزارا کر لیا ہیں. زمیناں دے اوتے انگوٹھے لا دیندیاں کہ ہم ساڈا بھرا راضی رہے. میرے مصطفیٰ فرمایا جڑا شخص اس طرح ترجیح نہ دے اپنی بیٹی تے بیٹے نو, فرمایا خالق کائنات اونوں محمد دا صدقہ جنت تے داخل فرما دے, جنت تے داخل فرما دے. فرمایا کہ جنوں اللہ 3 بیٹیاں دے آقا جی پھر فرمایا انہاں دی پرورش کرے تے انہاں نوں پالے تے پھر جوان کرے تے پھر گھروں بیدیا کرے نکاح کر کے. فرمایا پھر تے میرے مصطفیٰ کریم نے ارشاد فرمایا 3 بیٹیاں جہنم اگے ڈھال بن جان گی اپنے بابے نوں جہنم وچ نہیں جان دے. صحابہ کی دی آقا جے کسے دیاں 2 ہون تے فرمایا 2 بھی نہیں جان دینیاں. تے آقا جے کسے دی 1 ہوے ہائے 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 جے آقا کسے دی 1 ہوے فرمایا 1 بھی نہیں جہنم وچ جان دے گی. جملہ میرا ضائع نہ کریو, میرا وجدان کہندا ہے او یارو پھر جی 1 بھی نہ ہوے فرمایا دھی نہیں نہ جان دے گی تے جڑا آمینہ دا پتر ہے اپنے غلام نوں او بھی نہیں جہنم وچ جان دے گی. چاہت رکھدا ہوے بیٹی خالق کائنات دی بارگاہ میں عنوان یعنی بالکل سمجھ لو ابتدائی ہوئی. اگلے جمعے انشاءاللہ العزیز دوبارہ بھی دوسری قسط انشاءاللہ العزیز نیکسٹ جمعے اللہ رب العزت دی عطا کرتا توفیق نال کیتی جائے گی. اعلان سماعت فرما لو انشاءاللہ العزیز.